کہ آپ انجمن نداء الاسلام کی آواز پہ لبیک کہتے ہوئے تشریف لائے۔ اب میں خطاب کے لیے دعوت سخن دیتا ہوں فاضل نوجوان، واعظ شیریں بیاں، حضرت الہ آبادی کے جان نشین حضرت مولانا محمد عمران شریف صاحب حافظہ اللہ، وہ آپ سے ہم کلام ہوتے ہیں۔ حضرت مولانا محمد عمران شریف صاحب حافظہ اللہ۔ الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لی صدری ویسر لی امری۔ ایکو کٹ کرو، بات تھوڑی پاری کرو۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لا یفتوی اصحاب النار لا یفتوی اصحاب النار واصحاب الجنۃ اصحاب الجنۃ هم الفائزون۔ اہل جنت تے اہل جہنم اے برابر نہیں دے۔ اہل جنت جڑے نے اے بڑے کامیاب نے، سرخرو نے۔ او آدم پیر محمد سرور، آدم پیر محمد سرور تے رہبر کل جہنم۔ سونا نام تے سونی خصلت، سونا نام تے سونی خصلت، نبیاں وچ جگنا۔ خیر الناس محمد عربی شہر مدینے والا، جس نے مشرق مغرب تائیں تے کیتا نور اجالا۔ لندے چڑھ دے دکھن پربت، لندے چڑھ دے دکھن پربت، ڈھونڈ لو جگ سارا۔ ایسا کدھر مول نہ دسے، سونا نبی سہارا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام
سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے دین واسطے مدینے والی سرکار دے فرمان واسطے قرآن واسطے جمع ہونے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ ایک گھڑیاں اپنی بارگاہ چ قبول فرما لے، اور مولا کریم آج جتنے بھی آئے نے یا اللہ جنہوں تو سدے اللہ ساڑھے ساریاں دی نجات دا ذریعہ بنا دے۔ تو بھائیو آج دی عظیم الشان فقید المثال عالی شان کانفرنس ان دی کامیابی دے اتے ساری دی ساری انجمن نداء الاسلام نو مبارک دیتی جانتی ہے۔ اللہ کے دعا ہے اللہ اس انجمن نو قیامت دیا کندہ تک اسی طرح ہی کٹھیاں رکھی، اینا دے آن والے جانشینہ نو کٹھیاں رکھی، اور اے میرے مرکز نداء الاسلام نو قیامت تک آباد فرما دے۔ اور میرے برادری بھائی احسان لائی اللہ انہاں دیا محنتاں قبول فرمائے۔ اللہ کے دعا ہے انہاں دعا واسطے کیا اللہ انہاں نو بھی نیک بیٹا عطا فرما، اور مولا کریم میرے ویر جانی سونڈ والے انہاں نو بھی نیک بیٹا عطا فرما۔ یا اللہ اچھے جننے بھی بے اولاد بیٹھے نے رباب اے اولاد دینا تیرا کم میں، یہ تیری قدرت دے، جنہوں چاہیں اولاد دیوے، جنہوں چاہیں اے بے اولاد رکھیں، مالکہ جننے بھی بے اولاد نے سارے انہوں نے ایک اولاد عطا فرما۔ تو بھائیو میرے ذمے موضوع ہے جنت دے نظارے، او جنت کیسی ہے؟ اللہ پاک فرماندے نے اللہ دا قرآن اعلان کر رہا ہے فَلَا تَعْلَمُ نَفْسٌ مَا أُخْفِيَ لَهُمْ مِنْ قُرَّةِ أَعْيُنٍ۔ او میرے بندیو تسی جان دے نہیں دے تواڈے خیالات جذبات احساسات امیداں آساں اتھو تک نہیں پہنچ سکدیاں جو کچھ میں تواڈے واسطے جنت دے اندر تیار کر چھڑے ہے۔ کیسی جنت ہے؟ بابا جی نے فرمایا ترجمہ سن لے، فرماندے نے او جنت عجیب میرے اللہ بنائی ایک اٹ چاندی ایک سونے دی لائی گارا کستوری چپس موتیاں دی پائی بے پروائے اللہ سائیں او پلنگ سناری تکیے ریشمی لائے نے آدم ہزارہ اوتھے اللہ عطائے نے کھامنو مرغ تیترے بننے بنائے نے محنت مشقت کرنی نائی شاد شراب دودھ پانی دی شان جے لذت خوشبو اصلی کہندہ قرآن جے کھاؤت پیو جنتی کھلا اعلان جے قیمت رکاوٹ اوتھے نائم اوہ امب انگور میوے قسمہ جو ساریاں رنگ جدا لذت صفتان آریاں
جنتی چبارے وچ ہوراں کمواریاں رونق وطا رونق بنائی اللہ سائیں اے جنت دیاں نعمتاں نے میرے نبی نے فرمایا اوے لوگو جدو تسی جنت دے اندر جانا ایمان والیاں نے جنت دے اندر جانا آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قد 90 فٹ دا بابا جی آدم نبی والا لے کے جانا ہے 33 سال دی جان جوانی عیسیٰ نبی دی اے مردانوں دیتی جائے گی 18 سال دی جان جوانی عورتانوں دیتی جائے گی اے مٹھی آواز داؤد نبی دی ادا کیتی جائے گی حسن یوسف نبی دائے گا اخلاق میرے پاک محمد دائے گا اے کون جا رہے ہیں اے 72 دا دھولا بن کے جا رہے ہیں او جنت جن دے اندر بڑے کوئی نہیں دا جتھے جا کے غم مک جان گے جتھے جا کے دکھڑے مک جان گے جتھے نعمتاں ہی نعمتاں نے بہاراں ہی بہاراں نے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے جنتی جنت چلے جان گے اللہ پاک اب کہیں گے اے جہنمی جہنم چلے جان گے اللہ پاک اعلان کر دیں گے او جنتی او جنت دیاں دیواراں تے آ جاؤ نا اے جنتی جنت دیاں دیواراں تے آ جان گے جہنمیاں نو حق کے جہنم دے کناریاں تے لے آندا جائے گا انج کر کے اے چھترے دی شکل دے اندر مینڈے دی شکل دے اندر اے جانور لے آندا جائے گا انو اللہ پاک اپنے قدرت دے ہتھاں دے نال ذبح کر دیں گے اللہ پاک اعلان کرن گے او جنتیو سن لو جہنمیو سن لو اے موت اج موت نو ذبح کر دیتا گیا موت نو موت آ گئی اج موت بھی فنا ہو گئی جنتیو جاؤ جنت دے اندر نظارے لٹو موجہ کرو جنت قدیم موت نہیں آئے گی او جہنمیوں جہنم دیا اب دی سزا لو جہنم چ قدیم موت نہیں آئے گی اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے جنتیاں نو انہیں چاہ چڑھ جان گے انہیں چاہ چڑھ جان گے نبی پاک فرماندے نے جے خوشی نال جے کسے نے مرنا ہوندا جنتیاں نو انہا چاہ چڑھے گا جے موت آنی ہوندی تے نہ خوشی نال مر جانا سی جہنمی نہ رون گے نہ پٹن گے انہیں غمگین ہو جان گے انہیں پشیمان ہو جان گے نبی پاک فرماندے نے جے شرمندگی دے نال جے غم دے نال او دو موت آنی ہوندی اے جہنمیاں نو موت آ جانی پی جنت دیاں عبدی نعمتاں نے بہاراں نے اگے سننا ہونا ہے اے جنت دے اندر پہلے نمبر تے کنہ نے جانا ہے آج سن لینا اللہ اکبر اللہ ایک قیامت نہ دین ہوئے گا جنتی بڑے ہوں گے شانہ والے بڑے ہوں گے مقام والے بڑے ہوں گے عزتاں والے بڑے ہوں گے پر کئی بھی ایسے عزتاں والے جنتی ہوں گے ایسیاں شانہ والے ہوں گے اللہ اکبر اللہ جنہ دے منتظر میرے پاک محمد ہوں گے میرے نبی منتظر ہوں گے نعرہ نہ لایا جے بات چلا لیا جے میرے نبی منتظر ہوں گے اللہ اکبر اللہ او کون ہوں گے اصل نظر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن بیٹھے نے ایک صحابی آیا کہندہ سونے نبیہ محبوبہ میں نو توڑے نال پیار بڑا حضرت عبداللہ بن عباس راوی نے فرمان دینے جا رجلن النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک کو لے کے بندہ آیا کہتا ہے یا رسول اللہ او اللہ دے نبی جو او اللہ دے نبی جی انکا لا حبو الیہ من نفری محبوبہ میں نو توسی میری جانن بھی زیادہ پیارے لگ دے
کہندا سونیا نبیا وَإِنَّكَ لَأَحَبُّ إِلَيَّ مِنْ أَهْلِي وَمَالِي سونیا تسی میرے گھر والیاں نالوں میرے گھر بار نالوں میرے مال نالوں مینوں زیادہ پیارے لگ دے جے وَإِنَّكَ لَأَحَبُّ إِلَيَّ مِنْ وَلَدِي محبوبہ میرے بچیاں نالوں بھی زیادہ پیارے لگ دے جے وَإِنِّي لَأَكُونُ فِي الْبَيْتِ محبوبہ میں جدو کر دے اندروں نوا وَأَذْكُرُكَ محبوبہ میں تواڈے تذکرے کردہ رہنا وا تے سونیا نبیا میں تھوڑی دیر بعد تواڈے تو اداس ہو جانا وا محبوبہ پھر میں دوڑ کے آنا وا مسجد نبی دے اندر اے تواڈا دیدار کر لینا وا تے سینے ٹھنڈ پہ جاندی محبوبہ مینوں تواڈے نال پیار بڑھائے تواڈے دیدار دے نال میری طبیعت حشاش بشاش ہو جاندی ہے اے صحابی کی کہندا او دل نبی دے نظارے کولو رجدائی نہیں سونا ایو جیا جگ وچوں لبدائی نہیں سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسی ہور دا بیان چنگا لگدائی نہیں کہندہ سونے نبی آو تیر تو سوا کوئی باندائی نہیں کوئی چنگا لگدائی نہیں محبوبہ تو اڈا دیدار ہو جاندہ ہے سونے نبی آج میں بیٹھے اپنی موت نو یاد کیتا ہے تو اڈی موت نو یاد کیتا ہے محبوبہ میں نو ایک بات نے پریشان کر دیتا ہے تو سی ساری کائنات دے سردار جے نبیاں دے امام جے تو اڈیاں تیرا بنے شانہ بڑیاں اچیاں بنائیاں نے مقام بڑے اچے بنائے نے مرتبے بڑے اچے بنائے نے محبوبہ تو انو اللہ نے جنت دے اندر بڑے اعلیٰ درجے دینے نے سونے نبیہ میں عام بندہ ہوا میں اس بات تو ڈر گیا ہوا جنت دے اندر تو آٹے دیدار تو محروم ہو جاواں گا تو انو دیکھ نہیں سکاں گا سن نظر آؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہموش ہو جاندے نے میرے نبی نے کوئی جواب نہیں دیتا اللہ اکبر اللہ حتیٰ نازل جبریل علیہ السلام حتیٰ کہ جبریل امین آ جاندہ ہے بہذہ الآیتی ایک قرآن دی آیت لگے آ جاندہ ہے اللہ پاک نے اے صحابی دی بے قراری ویکھی نا قرآن نازل کر دیتا اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ رب آدھا او میرے نبی دے پروانیاں پریشان ہو تینوں بھی میرے نبی نال پیارے مینوں بھی میرے نبی نال پیارے تیریاں محبتاں نہیں نے میریاں محبتاں بھی نے رب آدھا ایتھے میرے نبی نال پیار کر رہے ہیں کہ آمد دا دن ہوئے گا میرے نبی دے نال جنت دے اندر کٹھا ہوئے گا میرے نبی دے نال جڑا محبت کرے گا اور جگاں دے پیر دے نال ہوئے گا یہ نہیں ہو سمجھی آؤ ایک صحابی آیا کہندہ سونیا نبی آؤ میں نے تے دسونا قیامت کدوں آنی ہے کنی کو دیر رہ گئی ہے قیامت دے وچ جگاں دے پیر پرمندے نے او میرے صحابی آؤ دسنا ایک قیامت دے دن لی تیار کی کیتائی ایک کہندہ سونیا نبی آؤ میرے کولوں بہتیاں نمازاں نہیں پڑھیاں جاندیاں ذکر اذکار نہیں کیتا جاندہ عبادتاں نہیں کیتیاں جاندیاں پر سونیا نبی آؤ ایک بات ضرور ہے میں نو تواڈے نال پیار بڑا جگاں دے پیر فرماندے نے او میرے صحابی پھر پریشان ہے میں نہ پیائیں قیامت دے دن تم میرے نال ہوئے گا تے جنت بھی نال ہی ہوئے گا
او جڑے نبی نال پیار کردے نے محبت کردے نے پیار کنجدا جگاں دے پیر دی داڑھی بڑی سونی تھی اے جوانی مل گئی اے داڑھی رکھ لیے نبی پاک نظرانیویاں رکھ دیتی انہیں بھی محبت دے اندر نظرانیویاں رکھنیاں شروع کر دیتیاں نے جگاں دے پیر دی شلوار گٹیاں تو اونچی ہوندی تھی اے محبت دے اندر شلوار گٹیاں تو اونچی رکھ دا اللہ اکبر اللہ میرے نبی دا اخلاق بڑا چنگا سی ان دی بھی زبان بڑی میٹھی ہے لوکاں دے نال چنگا بولدا چنگیاں گلاں کردا نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا میرے سب تو قریب او بندہ ہوئے گا جن دا اخلاق چنگا میرے نبی دے ایک صحابی ہے انہیں بھی نبی پاک دے نال جنت دے اندر جانا ہے اللہ اکبر اللہ حضرت ربی میرے نبی دے صحابی دن رات دے نوکر صبح شام دے نوکر خدمتاں کرتے نے کدی وضو واسطے اے پانی بھر کے رکھ دے نے کدی میرے نبی دا مصلا بچھاؤں دے نے اللہ اکبر اللہ ایک دن میرے نبی کہتے نے اور ربی یار منگ کی منگنا کی چاہیے جو منگے گا میں رب کو لے کے دے دیاں گا حضرت ربی کہتے نے سونے نبی جے لے کے دن دے جے تے رب کو جنت اپنا گوانڈی لا دے وہ جنت اپنا گوانڈ لا دے وہ میرے نبی فرما دے ربی گل بڑی وڈی ہے کام بڑا اوکھا ہے ایک کام تو کر لا رب جنت دے اندر میرا گوانڈ دے دے گا محبوبہ کیے آپ فرما دے نے آئینی علا نفسی کا بھی کسرت سجود او میرا ربی سجدے زیادہ تو کریا کر سجدے لمبے لمبے تو کریا کر جنت رب تینوں میرا گوانڈ عطا فرما دے گا اگلا بندہ کیڑا ہے جنہیں نبی پاک دا گوانڈ لینا ہے جگہ دے پیر فرما دینے جیڑا بندہ یتیم دی کفالت کردہ ہے یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے اے بھی میرے نال جنت دے اندر ہوئے گا ایندا بھی میں منتظر ہواں گا اگلا بندہ جیڑا بیوہ بیبیاں دے اتے شفقت کردہ ہے اینا دے راشن دا بندوبست کردا ہے دکھ درد دا ساتھی بن جاندا ہے نبی پاک فرماندے نے آمنہ دلال فرماندے نے اے بھی میرے نال جنت دے اندر ہوئے گا اگلا بندہ جنہوں رب نے دو بیٹیاں دیتیاں نے بیٹیاں نو ویکھ کے متھے تے وٹ نہیں پندا رب دا شکرانہ ادا کردا ہے اے بھی نبی پاک نے فرمایا جنت دے اندر میرے نال ہوئے گا اور کیڑا ہوئے گا جڑا میرے نبی دا تابعدارے مطیع فرما بردارے جگاں دے پیر تے زیادہ درود پڑھتا ہے نبی پاک فرماندے نے اے بھی قیامت دے دن میرے سب تو نیڑے ہوئے گا قریب ہوئے گا اس واسطے اے ویر کوشش کر لے او جنت جن دی مثال کوئی نہیں او جنت جن دے تو بنا حال کوئی نہیں ان دی تیاری دنیا تے کرنی ہے ایتھے کر لیں گا قیامت دے دن رب اپنے نبی دے نال جنت نو ٹور دے وے گا اللہ کی دعا ہے چند باتاں اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے ماشاءاللہ بڑے سارے جلیل القدر علماء کرام تشریف لائے نے اللہ انہاں دعانا قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین